کھول دیو دریچے بہشت والے، اج عرب دے ہے سلطان آنا۔ کھول دیو دریچے بہشت والے، اج عرب دے ہے سلطان آنا۔ لو لاگ پیدا کیتے جدی خاطر اس عرش تے ہون مہمان آنا۔ جنوں شافیے محشر دا لقب دیتا، جان جان دا جو نگے بون آنا، تے پڑھو نال تعظیم سلوات سارے سونے نبی ختم المرسلین اتے، اور جدا نور آہد تھی ہو پیدا جلوہ گرے جس دی جبین اتے۔ شمس و قمر کیتے جس دے تابعہ میں، اور پتھر روڑیاں جس دی ثنا کیتی، تے صدقہ جس دا میں آدم نو بخش دیتی جیڑی جنت وچ اس خطا کیتی۔ جنہ مرسلاں جو جو دعا کیتی، میں منظور صدقہ مصطفیٰ کیتی۔ اوے ابن مریم نے جدی دیدار خاطر کئی واری منوں التجا کیتی۔ او سونے محبوب نے اج آنا، اوے سنو ہور نہ کوئی کلام پڑھنا، سارے نال تعظیم دے کھڑے ہو کے یا درود پڑھنا یا سلام پڑھنا۔ گنج رحمتاں دے جنوں بخش دیتے، مالک کیتے جو خلق عظیم دے نے، اور جدے دردی صدا گدائی منگن شہنشاہ جو ہفتے اقلیم دے نے۔ انہاں آسیاں نو پل وچ تار دیتا، بھلے جو راہ مستقیم دے نے، تے باقی راز ہن دسنے تساں نو نہیں، اوے او تے راز مخفی المیم دے نے نہیں، او دے بچن دی فیر سبیل کوئی نہیں۔ جیڑا فیصلہ کیتا محبوب میرے، اس حکم دی موج اپیل کوئی نہیں۔